محمد دے گھرانے دا، محمد دے گھرانے دا، حیا کرنا ضروری ہے محمد دے گھرانے دا، محمد دے گھرانے دا، حیا کرنا ضروری ہے محمد دے گھرانے دا، حیا کرنا ضروری ہے جے فرض عین سمجھے تا ادا کرنا ضروری ہے، جے فرض عین سمجھے تا جے فرض عین سمجھے تا ادا کرنا ضروری ہے، جو اہلِ بیت دا نوکر صحابانو بھی من دائے، جو اہلِ بیت دا نوکر صحابانو وی من دائے، او دے حق وچ تا ہاتھ چاکے، او دے حق وچ تا ہاتھ چاکے، دعا کرنا ضروری ہے جے فرض عین سمجھے تا ادا کرنا ضروری ہے، اور جو سیدہ پاک دا نوکر صحابانو بھی من دائے، جو سیدہ پاک دا نوکر تا دس اپنے بیگانے نو، اے سیدہ پاک دا نوکر تا دس اپنے بیگانے نو، کہ ہر مادی دے سر اوتے ریدا کرنا ضروری ہے، کہ ہر مادی دے سر اوتے ریدا کرنا ضروری ہے، اور کٹا کے بازو کربل وچ ہے دسیا علم والے نے، کٹا کے بازو کربل وچ ہے دسیا علم والے نے، بھاویں جند جان پی جاوے وفا کرنا ضروری ہے، بھاویں جند جان
پی جاوے وفا کرنا ضروری ہے جے فرض عین سمجھے تا جے فرض عین سمجھے تا ادا کرنا ضروری ہے